سنا کے ترجمہ سنا کے اجازت چاہوں گا، جی محبت نہ بولو گے تو مزہ بھی آئے گا۔ اللہ نے فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اذا لقیتم، جدو تہاڈا مقابلہ کسی گروہ دے نال ہو جائے، جدو تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے، رب قرآن جو فرماندا کہ فثبتو، پھر ثابت قدم رہیا جے، اپنے قدم جما کے رکھیا جے۔ کربلا دی تپتی ریت دے نالے سے آیت پاک دا بڑا گہرا تعلق ہے کہ امام علی مقام نے کربلا دے میدان اندر ڈیرے لائے تے امام نے قدم پیچھے نہیں ہٹائے، امام نے اپنے قدماں نو جما کے رکھیا، ثابت قدمی اختیار کیتی تے اللہ نے اسے رنگ نو قرآن چ پیش کیتا تے فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، اذا لقیتم، جدو تہاڈا مقابلہ کسی گروہ دے نال ہو جائے، جدو تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے، فثبتو، اپنے قدماں نو ثابت قدم رہیا جے، اپنے قدماں نو جما کے رکھیا جے۔ عرض کیتی یا اللہ جدو ساڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے، اپنے قدماں نو ثابت رکھیے، پھر کی ہوئے گا؟ اللہ نے فرمایا صرف ثابت قدم نہیں رکھنا، فرمایا وذکر اللہ، جدو مشکل آ جائے، سامنے لشکر کفار آ جان، مسلماناں تے کافراں دا جدو مقابلہ آمنے سامنے ہون لگے تے اللہ فرماندا ہے اے ایمان والیو، اس ویلے اپنے قدماں نو جما کے رکھیا جے۔ عرض کی یا اللہ قدماں نو جما کے، فرمایا ہاں۔ عرض کی یا اللہ دوجا کم کی کرنا ہے؟ فرمایا وذکر اللہ، اس ویلے اللہ نو کثرت نہ یاد کرے آجے۔ جنہوں مزہ آیا بولے سبحان اللہ۔ میں پہلے کیا دو قرآن دی آیتاں پڑھاں گا تے اجازت چاہواں گا، وذکر اللہ، اللہ دا ذکر کثرت نہ کرے اجے۔ عرض کی یا اللہ ثابت قدم بھی رہیے تے تیرا ذکر کثرت نہ کریے، پھر سانو عطا کی کرے گا، انعام کی دے گا؟ فرمایا جڑے ویلے تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جے، اپنے قدماں نو جما کے رکھیا جے تے جویں حسین نے کربلا دے میدان اتے یزید سامنے وے تے حسین نے آکھیا اور میرے قدم بھی ثابت نے تے وذکر اللہ، میں اللہ دا ذکر بھی پیا کرنا ماں، پھر حسین دی گردن لٹھ سکتی ہے، نانے دے دین دے آنچ نہیں آ سکتی۔ وذکر اللہ، اللہ دا ذکر کثرت نہ کرے جے۔ عرض کی یا اللہ کی ہوئے گا؟ فرمایا لعلکم تفلحون، اللہ دا جڑے ویلے ذکر کرو گے اللہ تانوں کامیابی عطا کر دے گا۔ آؤ کربلا دے میدان ہوتے چلیے، ادھر یزیدی تے سامنے حسینی نے، رب کعبہ دی قسم یزیدی تلواراں تے ہتھیار لے کے کھڑے نے، میرے حسین کو تلوار بھی انیاں کوئی نہیں اور نیزے بھی انے کوئی نہیں، لیکن میرا حسین کو عمل پیا کر داوے، ہر ویلے سر سجدے اندر ہے تے وذکر اللہ، اللہ دا ذکر پیا کر دے۔ اتوں آواز آئی حسین ڈولی نا، تو ذکر ساڈا کر دا جا، اسی تینوں کامیاب کر دے ماں۔ فرمایا حسین تو ذکر ساڈا کردا جا، نا ساڈا لیندا جا، اسی تینوں کامیاب کرداں گے۔ دوسری آیت پاک سورۃ البقرہ دوسرا سپارہ، اللہ نے فرمایا کہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ بڑا ہی گہرا تعلق امام علی مقام دی ذات دے نال اس آیت پاک دا۔ اللہ فرمایا کہ اے ایمان والیو استعینوا، مدد حاصل کرے آجے بالصبر والصلاۃ، دو چیزاں کولوں، نماز کولوں تے صبر کولوں۔ جدو مشکل آ جائے، کوئی اوکھا ویلا آ جائے، رب فرماندہ صبر کریو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والیاں دے نال ہے۔ جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ۔ ہن توجہ کرو، نمازاں ساڑی دیاڑی پڑھنے ہاں، روزے رکھنے ہاں، زکاتہ دینے ہاں، حج کرنے ہاں، عمرے کرنے ہاں، صدقے دینے ہاں، پورا قرآن میرے سامنے چھان مارو، کتنے اللہ نے فرمایا میں نمازیاں نالا، میں حجیاں نالا، میں زکات دین والے دے نالا، میں عمرہ کرن والے دے نالا، میں صدقے دین والے دے نالا۔ صرف اللہ نے ایک کی جملہ فرمایا کہ ان اللہ مع الصابرین، میں صبر والے دے نالا۔
ہن آؤ کربلا دے میدان اندر چلیے، سامنے یزیدی تے ادھر حسینی، توجہ نہ جملہ سنیا جی، آخری گلاں کر رہے ہیں، سامنے یزیدی ادھر حسینی، کلمہ حسینی بھی پڑھ دے تے کلمہ یزیدی بھی پڑھ دے سن، مسلمان یزیدی بھی سن تے ادھر حسین سی میرے آقا دا نواسا سی، تے یاد رکھے آجے اللہ نے اے نہیں فرمایا میں نمازیاں نالا، میں حاجیاں نالا، میں زکاة دین والے دے نالا، کیونکہ اللہ نو بھی پتہ سی نماز حسین بھی پڑھ دے، نماز یزیدی بھی پڑھ دے نے، او یزید نماز پڑھ کے ظلم کردہ ہے، حسین تے یزید میں جو فرق بیٹھے آجے، نماز حسینی تے یزیدی بھی پڑھ دے، حسینی تے یزیدی جو فرق کیے اللہ نے قرآن جو ونڈ کر کے رکھ دیتی، فرمایا ان اللہ مع الصابرین، اور یزید کتے دنوں نماز پڑھ کے پلیکھا نہ پہ جائے، او تو نماز پڑھ کے ظلم کرنا ہے، میرا حسین نماز پڑھ کے صبر کردہ ہے۔ ادھر یزیدی تھی ادھر حسینی، کلمہ بھی کلمہ او بھی پڑھ دے تے رب فرمایا یزید کتے پھلے کھچنا رہ جائیں، ہورے میں بڑے سجدے کرنا وا، میں بھی عبادت کرنا وا، ہورے رب میرے نالے۔ اللہ فرمایا یزید کتے پھلے کھچنا رہ جائیں، او پورا قرآن چھان کے بیخ لے، نمازی بڑے مل جان گے، حاجی بڑے مل جان گے، او زکاة دین والے بڑے مل جان گے، اور لیکن سارے حوصلے چھٹ دے دینے، میں حسین دے حوصلے سلام کرنا چاہنا وا، اور کربلا دے میدان اندر تپتی ریت اتے 72 تن سامنے رکھے ہوئے نے، ایک ایک کر کے سارے قربان کر دیتے۔ حسین نے نہیں آکھیا ہائے ربا میری جوک لٹی گئی، فرمایا ان اللہ مع الصابرین، اور ربا تو آخنا صبر والے دے نالا، حسین پہ صبر کری جا رہی آئی، اور رب کعبہ دی قسم کیڑا نقشہ پیش کرا، اور جنہیں آپ بھی جا سکے آپ بھی ٹر گئے، جڑے گوڑے دے بے کے جا سکے گوڑے دے بھا کے کل دیتا، تے اصغر ورگے جا نہیں سن سکتے، میرے امام نے گودی جھٹا کے پیش کر دیتے، اتو آواز آئی حسین تیرے صبر کو سلام ہے، عرض کی تھی یا اللہ سمجھ نہیں آئی، فرمایا حسین فکر نہ کری، اسی یزید نو دسنا چاہنے ہیں، اور یزید کی تے پو لیکھے نہ رہ جائیں، اور رب کل بھی حسین دے نالے، رب اج بھی حسین دے نالے۔ فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نالے، صبر کریا کرو، کوئی مشکل آجی ویکھو نا امام علی مقام تو بڑی مشکل تے کسے تے نہیں ہے، کیسا امتحان آیا کربلا دے میدان اندر کہ جان دیتی پر آن نہ دیتی، واہ حیدر دے دلدارا، کہ اپنی جان دے دیتی، تن من ہر چیز قربان کر دیتی، لیکن نانے دے دین تے آن نہیں آن دیتی۔ آج کوئی مشکل آ جائے، کوئی اوکھا پارا ویلا آ جائے، کوشش کریا کرو، صبر کریا کرو، نمازاں بھی پڑھنے ہیں، زکاتاں بھی دینے ہیں، لیکن یاد رکھیا جی اللہ صبر والے دے نال ہے۔ حسین نے صبر کیتا کربلا دے میدان اندر، تے رب فرمایا حسین رب کل بھی تیرے نال ہے، تے رب اج بھی تیرے نال ہے۔ میرے عزیز دوستو دعا ہے کہ اللہ جتھوں جتھوں بھی آئے ہو اللہ سارے دے کاروبار چ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔